مودی بیوقوف دے پتر تک ایلا پیلا پاکستانی عوام نے پہ چھیڑ دی. پاکستانی عوام دنیا دے شکار سب چیز چلی عوام میں، نہ زلزلے سے ڈر دیے، نہ بم دے دھماکے سے ڈر دیے، نہ جنگا سے ڈر دیے. کمال کی گل ہے کہ کسی خدا نہ خاصا زلزلہ آ جائے نا جی تے تھوڑی دیر بعد جڑا ہے تے خاندان لکھو نہ کہتے خیر ہو گئی، وہ کہتے خیر نال ہی گانے لگا کے تمان پانا شروع کر کے تے اسے ٹک ٹاک شروع کر دیں. اے او قوم ہے بیوقوف دے بچے کہ جتھے دھماکہ ہو جائے خدا نہ خاصا تے جانے نے اتنے بیٹھ کے ٹک ٹاک بنا دیں. اے او نہ ڈر قومی چلیں بیوقوف دے بچے. اے او قومی کہ قیامت دے دن اجوج مجوج پاکستان دا رخ انہوں نے کیتا تے تھے آگے اس عوام نے ٹکر ماری نا انہوں نے تے اجوج مجوج نہ سسی کیسی میں دیوار دے پیچھے اچھے ہیں تے میرے سے زیادہ محیطن. اے او قومی بیوقوف دے بچے کہ جس جا کے تو دھماکہ نکالنا ہے، جس جا کے اٹیک نہیں ہونا ہے نا اتنے بیٹھ کے گانے گانے کدو آسے مودی کدو آسے اسی تو تیرا انتظار پہ کر رہے ہیں مودی آنا مودی ادھر آنا. اے او قومی اے تیری قوم نہیں گی کہ خوفزدہ ہو جاندی تے گراؤنڈ چھوڑ کے نس گئے. اے او قوم نہیں گیا اے گانے گانے نہیں جس شہر کا تو نہ جاویں اس شہر دے گھر گانے ہوندے بیوقوف دے بچے. اے او قومی کہ تیرے کار دے وچ وڑ کے تے تینوں مارا نہیں. ہاں کھوتی دے پتر ایلا بیلا چلے نہ بھی ہوا پہ گئی ہیں. اے پاگو نہیں چلے نہیں لیوانے نہیں نچھیر ملنگا نو نہیں دا پہ جسن ٹنگا نو.